الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل ضلالة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب زدني علما رب زدني علما وزدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا صدق اللہ العظیم سونے سونے تے من موڑے منہ ویکھیاں پکھ جاوے ٹویاں دے وچ مٹی تھلے شکل نہ چیتے آوے سونے سونے تے من مونے منہ ویکھیاں پکھ جاوے ٹویاں دے وچ مٹی تھلے تے شکل نہ چیتے آوے نوکر جنہاں دے اگے پچھے سو سو ناز اٹھاوے نوکر جنہاں دے اگے پچھے سو سو ناز اٹھاوے تے موت آئی تے اشرف ویکھے موت آئی تے اشرف ویکھے گل وچ کفنی پاندے دوستو بزرگوں نوجوان ساتھیوں پردہ نشین میری روحانی ماؤں اور بہنوں سب تو پہلے میں بے حد مشکور اور ممنون اور دعا گو ہاں محترم جناب رانا مطیع الرحمان صاحب جنہاں نے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع عطا فرمایا ہے اللہ رب العالمین رانا مطیع الرحمان صاحب دیاں تمام نیک تمناوانوں پوریاں فرمائے اور انہاں دے والد گرامی مولانا عبد الرحمان صاحب حافظہ اللہ صحت و سلامتی والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اتھوں دے امام و خطیب اور تسی حضرات
جڑا جمعہ وقت نال پڑھن واسطے تشریف لائے ہو اللہ سب دے کرانو آباد تے شاد فرمائے۔ عزیز ساتھیو، تھوڑے جے وقت دے اندر پوری توجہ، پورے اطمینان تے سکون دے نال، پوری محبت تے پیار دے نال اللہ دا قرآن اور پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سننا ہے۔ شیخ الحدیث مولانا عبدالرشید مجاہد آبادی صاحب حافظہ اللہ صحت و سلامتی والی لمبی عمر عطا فرمائے، اکثر اپنے جمعے دے خطبے دے اندر، درس دے اندر اکثر فرمایا کرتے نے کہ لوگوں تسی اللہ دیاں دھیان نہ سنو، اللہ تہاڈیاں دھیان نہ سنن گے۔ بڑی پیاری بات کرتے نے، اسی اللہ دیاں دھیان نہ سنا گے تو رب بھی ساڈیاں انشاءاللہ دھیان نہ سنن گے۔ تے جڑا میں اج موضوع تہاڈے کو لے کے آیا بڑا اہم موضوع ہے۔ آواز ڈبلنگ ہو رہی ہے، فکر آخرت دے حوالے دے نال تسا حضرات دے سامنے گفتگو کرنا چاہنا۔ اللہ رب العالمین سانو سب نو سن سنا کے تے عمل دی ہمت اور توفیق عطا فرمائے، آمین کہہ دیو۔ جڑا آخرت دا وقت ہے، آخرت دیاں کڑیاں نے، یہ بڑیاں مشکلات والیاں کڑیاں نے، بڑے مشکلات والے لمحات نے، جنہ دے اندر نبی پیغمبر سب پریشان ہوں گے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر نقشہ کھچی ہے کہ جب سور پھونکن والا سور پھونکے گا، زمین والے آسمان والے سارے بے ہوش ہو جائیں گے۔ آؤ اللہ رب العالمین دا قرآن سنیے تے اپنے سینے نو جڑیاں بنجر زمیناں نے انہوں آباد فرما لئیے۔ اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرماندے نے، اللہ فرماندے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے ہیں کہ جب سور پھونکن والا سور پھونکے گا، زمین والے آسمان والے بے ہوش ہو جائیں گے۔ اتنا پریشانیاں والا دن ہوئے گا جدو قیامت دا زلزلہ آئے گا، اتنا پریشانیاں والا دن ہوئے گا، اتنا دکھاں والا دن ہوئے گا، اتنا مصیبتاں والا دن ہوئے گا۔ حاملہ عورتاں اپنے حمل نو گرا دین گیاں، جڑیاں ماواں نے نا دودھ پلاندیاں اپنے بچیاں نو سٹ دین گیاں۔ جناب نفسا نفسی دا عالم ہوئے گا، اتنا پریشانیاں والا دن ہوئے گا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئے نا، اللہ فرماندے نے یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما
دی قسم تسی تڑپ جاندے اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے ہیں کہ جدو قیامت دا زلزلہ آئے گا ہر وقت جناب پریشانیاں ہی پریشانیاں ہو جان گیاں مصیبتاں ہی مصیبتاں آ جان گیاں دکھ ہی دکھ نظر آ رہے ہیں ہر بندہ ہی پریشان نظر آ رہا ہے اتنا سختیاں والا دن ہوئے گا تے قرآن آؤ میں پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی تے سنا دیا نا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے اس حدیث دیا راویاں نے ایک دن آقا مدنی قریب دے کل تشریف فرمانے نا عرض کر دیا نے اللہ دے نبی جی تسی اکثر فرمایا کر دے ہونا جدو قیامت آئے گی نا قیامت والے دن مرد بھی تے ننگے ہون گے تے عورتاں بھی ننگیاں ہون گیاں اللہ دے نبی جی میں تواڈے کولوں پوچھنا چاہنی ہاں آقا نبی کریم جی مینوں تے دسو نا جدو مرد بھی ننگے ہون گے تے عورتاں بھی ننگیاں ہون گیاں اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ دے نبی جی میں پوچھنا چاہنی ہاں اس دن مرد عورتاں والتے نہیں دیکھن گے عورتاں مرد والتے نظر اٹھا کے نہیں دیکھن گیا تے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایشا پیاریے اینا سختیاں والا دن ہوئے گا اینا پریشانیاں والا دن ہوئے گا اینا دکھاں والا دن ہوئے گا کوئی بندہ کسے وال نظر اٹھا کے دے دیکھ ہی نہیں سکے گا یہ ایک حدیث ہے نا آؤ اگے چلی حدیث نمبر 2 سیدنا حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ اس حدیث نو بیان فرمان دینے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے نا جدو قیامت دا دن ہوئے گا سورج سوانے زیتے آ جائے گا آسمان دی طرف سورج چڑھائے نا یہ بھی اگ برساندہ نظر آ رہا ہے نا زمین دے وچوں بھی اگ نکل رہی ہے نا اتنا سختیاں والا دن ہوئے گا کئی لوگ جناب اس قدر پریشان ہون گے نا میرے آقا فرماندے نے کئیانو پسینہ جیڑا گٹیاں تک ہوئے گا کئیانو گوڑیاں تک پسینہ ہوئے گا کئیانو کمر تک پسینہ ہوئے گا کئی ایسے بد نصیب بھی ہوں گے اللہ میری توبہ اللہ میری توبہ کئی ایسے بدبخت لوگ بھی تے ہوں گے نا پیارے محبوب پیغمبر فرماندے نے کہ پسینے دے اندر شرابور ہوں گے پسینے دے اندر ڈبکیاں لے رہے ہوں گے میں اللہ کو دعا کر رہا اللہ قیامت دیاں سختیاں کو سانو سب نو محفوظ فرمائے آمین کہہ دیو نمبر 3 حدیث پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث نو بیان فرمان دینے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو قیامت دا دن ہوئے گا قیامت دا دن اللہ رب العالمین ایک مٹھی دے اندر آسمان نو لپیٹ لین گے تے دوسری مٹھی دے اندر زمین نو لپیٹ لین گے ساری کائنات اللہ دے دربار دے اندر جمع ہونا ہے قیامت جناب شروع تو لے کے حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے لوگ ہوں گے اللہ رب العالمین دے دربار دے سامنے کھڑے ہوں گے نا تے اللہ رب العالمین ایک اعلان فرمان گے اللہ رب العالمین دے سامنے تمام دنیا جمع ہونا پیغمبر ولی صدیق شہادہ ساری کائنات اللہ دے دربار دے اندر جمع ہونا تے اللہ رب العالمین اعلان فرمان گے این الجبارون
این الجبارون۔ اللہ فرمان کے لوگوں دسو آج کس دی حکمرانی ہے، آج کس دی بادشاہت ہے، آج کون بادشاہ ہے؟ نان اے بڑے بڑے جڑے تکبر کرنے والے، آکڑاں کرنے والے، گھمنڈ کرنے والے بڑے بڑے حکمران کتھے نے؟ ذرا سامنے تے آؤ نا۔ تے پیارے محبوب پیغمبر فرماندے نے کسے والوں بھی آواز نہیں آ رہی۔ تے اللہ رب العالمین دوسرا اعلان فرمان گئے این المتکبرون، او کتھے نے تکبر کرنے والے؟ اوے آنا ربکم الاعلی کہنے والے کتھے نے؟ او آکڑا جناب کرنے والے، او بندے نو بندہ ہی نہیں سی سمجھیا کر دے کتھے نے؟ این المتکبرون، او کتھے نے تکبر کرنے والے جناب؟ او کتھے نے او لوگ بڑا بڑا ظلم کرنے والے؟ تے پیارے محبوب پیغمبر فرماندے نے کسے طرفوں بھی آواز نہیں آ رہی، سناٹا ہی سناٹا ہے، ہر بندہ ہی پریشان نظر آ رہا ہے، کسے والوں بھی آواز نہیں آ رہی۔ تے اللہ رب العالمین خود اعلان فرما دیں گے للہ الواحد القہار، للہ الواحد القہار۔ اللہ رب العالمین فرمان گے آج کسے دی بادشاہت نہیں جو، آج میں کلے رب العالمین دی بادشاہت نہ ہے۔ اینا سختیاں والا دن، اینا پریشانیاں والا دن کہ پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے نان ایک دن سیدہ فاطمہ آپ دی بیٹی آپ دے کو تشریف فرمانے تے آپ فرمان دینے اے فاطمہ تو جناب کسے شوخی دے اندر نہ آ جانا، تو اے نہ سمجھنا کل قیامت والے دن میں محمد دی بیٹیاں تے میری جناب نجات ہو جائے گی۔ نا نا نا، فرمایا میری پیاری بیٹی فاطمہ اے مالی صالحہ، اے میری بیٹی فاطمہ تینوں بھی نیک عمل کرنا پین گے دے تائی نجات ہوئے گی نا۔ اے تے میرے محبوب پیغمبر دی بیٹی ہے نا، اور میری تے تیری امی جان سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ۔ کون عائشہ؟ جنہ دے بارے پیارے محبوب پیغمبر فرماندے نے عائشہ آسمانہ تو ہونے جبریل امین آیا تے جبریل امین پتہ کی کہہ رہا کہ آسمانہ تو اللہ رب العالمین نے عائشہ نو سلام بھیجیا۔ سبحان اللہ۔ عائشہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جناب نکھر دے اندر لگیاں نے تے زاروں قطار روئی جا رہیاں نے تے پیارے محبوب پیغمبر بھی آ جاندے نے تے پیاری عائشہ دے کول بیٹھ جاندے نے تے آندے نے عائشہ پیاری یہ کیوں روئی جا رہی ہیں، اتنی پریشان کیوں ہے، اتنی غمزدہ کیوں ہے، تو تے چپ ہی نہیں کر رہی، اتنا ہی روئی جا رہی ہیں۔ تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ خاموشی دے نال پیارے آقا دیاں باتاں سن دیاں جا رہیاں نے تے نال روئی جا رہیاں نے تے پیارے آقا پھر فرماندے نے عائشہ کی گل تینوں تیرے ماں باپ یاد آ گئے نے جان، تینوں قوم قبیلے والے یاد آ گئے نے، کیوں رو رہی ہیں؟ تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی نظراں نو پیارے آقا دے نظراں دے نال ملا دیندیاں نے تے نارے آقا علیہ السلام دیاں اکھاں دے وچوں وی آنسو آ جاندے نے تے پیاری عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی نہیں میں اپنے ماں باپ نو یاد کر کے نہیں رو رہی، بلکہ میں نہ اپنے قوم قبیلے والے نو یاد کر کے رو رہی ہاں، بلکہ عرض کر دیاں نے ذکرت النار، اللہ دے نبی جی میں تے قیامت نو یاد کر کے رو رہی ہاں، اینا سختیاں والا دن ہوئے گا، اینا پریشانیاں والا دن ہوئے گا۔ اے تے پیارے محبوب پیغمبر دا فرمان سنے آجو نا، آؤ میں جناب اللہ رب العالمین دا قرآن بھی تے سنا دے آنا ہے۔ اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے ہیں یوم یفر المرء من اخیہ
وأمه وأبيه وصاحبته وبنيه۔ اللہ رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے ہیں کہ جناب اتنا سختیاں والا دن ہوئے گا، اتنا پریشانیاں والا دن ہوئے گا۔ عزیز ساتھیو توجہ نال میرے اللہ رب العالمین دیاں باتاں سماعت فرما لونا ہے کہ جناب جڑی ماں ہے نا اپنے جناب پتراں نو چھڈ دے گی تے جناب ماں باپ جڑے نے اپنی اولاد نو چھڈ دین گے، اولاد اپنی ماں باپ نو بھول جان گے۔ جناب ماں جمیاں بھیڑاں اپنے بھراواں نو چھڈ دین گیاں، اس دن کوئی کسے دا نہیں ہوئے گا۔ یہ تے قرآن ہے نا، قرآن اور 19واں پارہ اللہ رب العالمین نے ایک گروہ دا تذکرہ فرمایا ہے۔ ایک گروہ ایسا ہوئے گا کہ اللہ دے دربار دے سامنے پیش ہوئے گا تے اپنے ہتھاں نو چک مار رہے نے، اپنے ہتھاں نو چک مار رہے نے تے جناب لو لہان کر دیتا ہے نا۔ اللہ رب العالمین دا قرآن وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اللہ رب العالمین قرآن دے اندر فرما رہے ہیں کہ کچھ لوگ ایسے بد نصیب ہوں گے جڑے اپنے ہتھاں نو چک ماری جا رہے نے، وڈی جا رہے نے، ٹکی جا رہے نے۔ اللہ میری توبہ، اپنے آپ دی اس قدر ظلم کر دے جا رہے نے، آکھن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا۔ قرآن سن لو ذرا، یا ویلتا لیتنی، ہائے افسوس ہائے افسوس، کاش اسی اپنے دوستان دے پیچھے لگ کے تے بدکاریاں نہ کر دے۔ خلیلہ دا مطلب دوست نے، اللہ نے خلیلہ دا لفظ بولیا ہے، کاش اسی اپنے دوستان دے پیچھے لگ کے تے برے کام نہ کھڑیا کر دے، کاش اسی اپنے دوستان یاراں دے پیچھے لگ کے نمازاں نہ چھڑ دے، کاش اسی اپنے دوستان دے پیچھے لگ کے کتے بریاں محفلاں نہ اٹینڈ کر دے۔ تے اللہ رب العالمین نے قرآن دے اندر انہاں دا تذکرہ کیتا ہے، آکھن گے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ قرآن آکھن گے اللہ انج ہاتھ جوڑے نے، آکھن گے اللہ ایک دفعہ دنیا تے بھیج دینا ہے، پھر تیرے نبی دیاں باتاں نو مننا گے۔ اللہ ایک دفعہ موقع دے دے۔ انہاں الفاظ دی ترجمانی شاعر نے بڑی پیاری کیتی ہے، آکھن گے رو رو کہسن دنیا اندر، اے گنہگار جڑے اپنی جناب مرضیاں نہ زندگیاں گزار رہے نے، اپنی منمانیاں کرتے جا رہے نے، نہ قرآن وال ویکھدے نے نہ سونے نبی دا فرمان پڑھتے نے۔ رو رو کہسن دنیا اندر بھیج ربا ایک واری، تے من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری۔ اللہ ایک دفعہ دنیا تے بھیج دے، ساری زندگی اسی مسجداں نو آباد کران گے، اسی مسجداں دے اندر نمازاں ادا کران گے، لیکن اعلان ہو جائے گا فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا انا نسیناکم فذوقوا عذاب الخلد بما کنتم تعملون۔ حکم ہو سی ہن دنیا اندر، حکم ہو سی ہن دنیا اندر، میں تے تو اللہ سانو سب نو سختیاں تو محفوظ فرمائے۔ حکم ہو سی ہن دنیا اندر، ہرگز مول نہ جانا وچ عذاب جہنم اندر۔ اللہ میری توبہ، حکم ہو سی ہن دنیا
راہ اندر ہرگز مول نہ جانا وچ عذاب جہنم اندر دائم برا ٹھکانا جڑے اپنی مرضی نالی زندگیاں گزار دے جا رہے ہیں نا اس دن بڑا پچھتاوا ہوئے گا اس دن بڑی پریشانی ہوئے گی نا لیکن جڑے میرے محبوب پیغمبر دے تابعدار نے جڑے میرے محبوب پیغمبر دے پیچھے لگن والے میرے محبوب پیغمبر دی تابعداری کرنے والے جتھے میرے آقا نے کیا بیٹھ جاؤ اتھے بیٹھ گئے جتھے کھڑے ہو کر حکم دیتا اتھے کھڑے ہو گئے میرے محبوب پیغمبر دے پیچھے جناب لگن والے انہاں دے پیچھے پیچھے جان گے چل دے سب تو پہلے نا جنت دا دروازہ کھٹکھٹان گے کون جناب محمد دروازہ کھٹکایا جائے گا تو دربان آکھے گا من دکل باب کون ہے دروازہ کھٹکھٹان والا تے پیارے محبوب پیغمبر فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم پڑھ لو میرے آقا ضرور جڑے میرے محبوب پیغمبر دی تابعداری کرنے والے پیارے محبوب پیغمبر دے پیچھے لگن والے نمازاں دی پابندی کرنے والے اذکار کرنے والے پیارے محبوب پیغمبر دی زندگی دے اندر آپ تو جان تو بعد بھی آپ دے فرمان سن کے عمل کرنے والے آپ دے پیچھے پیچھے نے تے پیارے محبوب پیغمبر دربار نو کہن گے میں محمد آمنا دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا جڑے پیارے محبوب پیغمبر دی زندگی تو بعد بھی قرآن سنیا اتے عمل کر لیا پیارے محبوب پیغمبر دا فرمان سنیا اتے عمل کر لیا اللہ دے حضور دعا ہے سانو بھی جی پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ جی انہوں نے کیا اللہ انہی سانو زندگی گزارن دی ہمت اور توفیق عطا فرمائے جی صحابہ اکرام گزار کے گئے نے اللہ سانو عمل کرن دی ہمت اور توفیق عطا فرمائے وقت ہو گیا انشاءاللہ پھر کتے موقع ملے تے اگے بیان ہوئے گا وما علینا الا البلاغ